اللهم إنك ترى ولا ترى وأنت بالمنظر الأعلى وأن إليك المنتهى والرجاء وأن لك الممات والمحيا رب أعوذ بك من ذل وخزي مولا بہت بڑا مجمع ہے 8 اپریل دار دین پننا ضرور آوئی یہ میں اے جلسہ تھی دا پائے ہوئی متھی سی کوئی روک ہی میں نہیں روک رہا عزاداری تے پابندی یزیدیت دا کام میں اہل اسلام نہیں لا سکدا عزاداری یزیدیت دے خلاف ہے اسد قائد اعظم دے طریقے تے چلا ڈالے عقیدے دے لوگ آئے او اسنا عشری شیعہ اون دی کڈ تے محمد تے علی دا تھا پاکستان بڑا جیڑے اول نہرو دے تنخواہ خاران انہیں دی نمن قائد اعظم دا عقیدہ مان عباس اس شیر کو آدھن عربچ جڑا میدان چونجے نہ ڈرے نہ تھکے نہ میدان چھوڑے شوق شکار رکھے آنکھ ساگی علی دا جلال ہوئے جبین چو علی دے جلال دا شواما نکلن بازار چو گزرے تا ہڑتال تھی ونجے شبیہ علی آگئے عباس عربیت نہ تھکڑ والے جنگ جو شیر کو آدھن اسادوی شیر کو آدھن لیکن وہ پرسکون بیٹھا ہوئے زیغامی شیر کو آدھن جے کو شوق شکار ہوئے عباس نہ تھکڑ والے شیر کو آدھن 11 سال دی عمر شام دے بادشاہ نال سفین دی چوتھی لڑائی علی لڑے ایندے 18 بچڑے نال 1,70,000 اون شام دے بادشاہ دا لشکر بھیڑ دی وجہ نال میں کو دا نا بھول گئے یالے نالے جیڑا چاوے پرچا تھیندے جیندے نا جامن نالی تھائیں بندے تے پرچا تھیندے اگا اوتری دا پوترا او تیڑا کیا کر رہے تھی میں 34,000 دے لشکر نال کربلا تو 21 سال پہلے توجہ ہے اے جنگ 18 بچڑے علی گھن گئے 36 سال